اگر کوئی مائی کلال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پاسی دے، توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خور معاف کرتے ہیں، اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کلال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد۔ اللہ جل شانہ دی حمد و ثنا بارگاہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دے اندر ہدیہ عقیدت عاجزانہ درود و سلام تو بعد دعا ہے رب العالمین کلمات حق سچ آکھن دی توفیق عطا فرماوے، آپ نو اور اس بندہ ناچیز نو تزکیہ باطن شفاء باطن عطا فرماوے۔ اج دا خطبہ جس عنوان دے تحت ہو رہا ہے وہ ہے تسخیر کائنات کا روحانی طریقہ اور سائنسی طریقہ کا موازنہ، یعنی تسخیر کائنات کے سائنسی اور روحانی طریقے کا موازنہ تولنا ہے، کیونکہ سائنس والے بھی یہ مقصد پیش کرتے ہیں کہ کائنات نو انسان مسخر کرے، اپنے حکم دے تحت لے آوے، اپنی مرضی دے مطابق اس نو استعمال کرے۔ تو سائنس بھی اپنا ایک مادی طریقہ دنیا دی تسخیر دا پیش کر دی، اسلام ایک اپنا طریقہ کائنات دی تسخیر دا پیش کردا ہے۔ انہاں دونوں نو تولنا ہے کہ زیادہ سونا زیادہ خوبیاں والا کیدا طریقہ ہے۔ تسخیر او دے نال بھی حاصل ہو جاندی، تسخیر اے دے نال بھی حاصل ہو جاندی، لیکن انہاں نو تولنا ہے۔ پلہ کیندا بھارا ہے کیندا ہولا ہے، سو میں اج انتہائی انصاف اور عدل دے نال، اس واسطے نہیں کہ اسلام میرا مذہب ہے میں اسلام والے پاسے چوک مارا، چوک نہیں مارنی، محض ایک منصف مزاجی دے نال اس مسئلے نو تولنا ہے کہ کائنات خدا دی خدائی سائنس نال کیویں مسخر ہوندی ہے، کنی کتابیں ہوندی ہے اور کیویں تابع ہوندی ہے، اور اسلام نال روحانی طریقہ صوفیاء والا، فقیراں والا، درویشاں والا، نبیاں والا، اس طریقے دے نال کائنات مسخر ہوندی ہے، تابع ہوندی ہے، محکوم ہوندی ہے، تو او کیویں ہوندی ہے، کنی ایک ہوندی ہے، یہ ساری تول اج کرنی۔ قرآن مجید نے جو کچھ بھی طریقہ دسیا ہے کائنات دے مسخر کرن دا، وہ طریقہ روحانی۔ انگریزاں نے جو دسیا ہے وہ طریقہ مادی ہے یا شیطانی طریقہ ہے کائنات نو مسخر کرن دا، تابع کرن دا۔ یعنی روحانی طریقہ یہ ہے کہ رب نو پا کے خدائی نو اپنا کر لو، اندر نو پاک صاف کر کے دنیا نو اپنے ہتھوں کڈ کے دنیا تو خالی رہ کے دنیا دی طلب تو دل نو پاک صاف کر کے اپنے خالق و مالک دی تابعداری، تقوی، طہارت، اطاعت و فرما برداری دے نال مڑ خدائی نو اپنے قبضے کر لینا۔ ایک یہ طریقہ ہے، ایک یہ طریقہ ہے کہ رب تو بے آشنا نہ آشنا ہو جانا، رب تو بے خبر ہو جانا، مالک دا کوئی پتہ نہ رہے، نہ احکام خدا دا پتہ رہے، بندہ اپنی کوشش نال، اپنی ذاتی جناب تگو دو دے نال، بھج نس دے نال خدائی نو اپنے قبضے کرنا چاہے، یہ دوجا سائنسی طریقہ ہے کہ رب نال تعلق نہ رہے، صرف مخلوق تک رہ جائے، یہ مادی ہے اور روحانی ہے۔ تو اس نو تولنا ہے۔ قرآن مجید نے اس روحانی ذریعے نو، روحانی طریقے نو بیان فرمایا ہے۔ یہ طریقہ تصفیہ باطن، اندر دی صفائی نال ہوندا ہے۔ اس صفائی دے متعلق قرآن مجید وچ ارشاد ہے، فرمایا قد افلح من زکاہا وقد خاب من دساہا۔ فرمایا کامیابی پا گیا، ترقی پا گیا وہ بندہ جڑا اپنے نفس نو پاک کر گیا ہے۔ کہا جڑا اس نفس نو، اس اپنی ذات نو پاک کر گیا ہے وہ بندہ کامیاب ہو گیا ہے، دونوں جہاناں وچ ترقی پا گیا ہے، فلاح پا گیا ہے۔
وقد خواب من دساہا، اور جڑا اس نفس نو گندا کر بیٹھا ہے، اس نفس نو لالچی کر بیٹھا ہے، اس نفس نو دنیا وچ مبتلا کر بیٹھا ہے، دنیا وچ پھسا کے رہ گیا ہے اس نفس نو، اس اپنی ذات نو، تو پھر سمجھ لو خواب من دساہا، وہ ذلیل ہو گیا ہے، تباہ ہو گیا ہے، دونوں جہاناں وچ اجڑ گیا۔ یہ اللہ دا قرآن ہے۔ دوجے مقام تے رب فرماندا ہے، اللہ اکبر، فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ۔ فرمایا اگر بستیاں والے، شہراں والے لوگ آمنو واتقوا، ایمان لیا کے تے متقی بن جاندے، پرہیزگار بن جاندے، دنیا وما فیہا دی طلب چھڈ دیندے، میں مالک دی طلب رکھ لیندے، لفتحنا علیہم برکات من السماء، رب فرماتا ہے اساں انہاں دے اوتے اپنیاں آسمانی برکتاں دے دروازے کھول دیندے۔ اس آیت تے ذرا غور کر، رب نے کس انداز اور کس حقیقت نو بیان کیتا ہے، سن اپنے خالق ال دھیان کر۔ فرمایا لو ان اہل القرى، اگر بستیاں والے، پنڈاں والے، علاقیاں والے، شہراں والے آمنو، ایمان لیاوندے، واتقو، اور متقی بن جاندے، لفتحنا علیہم برکات من السماء، اساں اپنیاں آسمانی برکتاں دے دروازے انہاں تے کھول دیندے، والارض، آسمانی دروازے بھی کھل جاندے تے زمین دے برکتاں دے دروازے بھی کھول چھڑ دے، وَلَٰكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ، پر انہاں جھٹلایا ہے، انہاں میریاں حکماں نو، میریاں آیاتاں نو کنڈ پیچھے سٹ دتا ہے، فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ، انہاں دے کیتیاں دی، انہاں دے کرتوتاں دی وجہ نال اساں انہاں نو پھڑ لیا ہے، انہاں نو ہر لحاظ نال مصیبت دے دکھاں وچ مبتلا کر دیتا ہے۔ اگر میری رحمت پانا چاہندے ہو، رب فرماندا ہے آمنو واتقو، ایمان والے بن جاؤ تے متقی بن جاؤ۔ مالک یہ فرماندا ہے اے نہیں کہ میں تمہوں بھوکھا مار دیاں گا، میں سگوں برکتاں دے بوئے کھول جانے، بوہے رحمتاں دے کھول دیاں گا۔ دوسرے مقام دے فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، فرمایا جڑا رب تو ڈردا ہے، رب تو ڈردا ہے، رب دا ڈر اپنے دل دے اندر رکھدا ہے، متقی تے پرہیزگار بن جاندا ہے۔ فرمایا اندے واسطے ہر مصیبت تو، ہر اوکھے ویلے تو، ہر جناب اوڑک تو انہاں نو میں باہر کڈن واسطے راہ دے دینا وا، یرزقہ من حیث لا یحتسب، میں اتھوں رزق دینا جتھوں دے وہم و گمان وچ بھی نہیں آوندا۔ غور فرما ذرا جناب، میں موازنہ کر رہا ہوں سائنسی طریقہ خدائی نو مسخر تے تابع کرن دا،
وہ مادی طریقہ ہے، رب تو کٹ کے، رب دے حکماں تو کٹ کے بندہ اپنی کوشش نال، اپنی اکھ نال، اپنی تگو دو نال او جناب اس خدائی نو اپنے تابع دے حکم وچ لیاونا چاہے، اے سائنسی طریقہ ہی۔ دوجا طریقہ رب ول لگ کے اپنے نفس نو، اپنی ذات نو پاک صاف کر کے رب دا طلبگار بن کے، رب دا حبدار بن کے بندہ رب دا عاشق بن کے تے رب دی تلاش رکھے، جدوں رب مل جاوے ہر شے قبضے آ جاوے۔ قربان جاواں، ذرا غور فرمائے، روحانی طریقہ ہی اللہ دے ولیاں دا طریقہ اے ہوئی ہے، نبیاں دا طریقہ اے ہوئی ہے۔ وہ اپنی اس دنیا دے جناب دنیا دی طلب نہیں رکھ دے، دنیا دی خواہش نہیں رکھ دے، اپنے رب خالق نال رشتہ دے تعلق جوڑ دے نے، اپنی ذات نو پاک صاف کر دے نے، پاک صاف کر کے تے رب نال جدوں تعلق جڑ جاندا ہے پھر وہ نحال بن جاندا ہے انہاں دا کہ انہاں دا دل تے سوچ رب دی، عقل انہاں دا تے فکر رب دی، ہاتھ انہاں دا تے طاقت رب دی۔ ایک اپنی کوشش نال دنیا نو حاصل کرنا ہے، اپنی طاقت نال دنیا نو حاصل کرنا ہے، اپنی اکھ نال دنیا نو ویکھنا ہے، ایک رب والی اکھ نال دنیا نو ویکھنا ہے۔ سائنس اپنی اکھ نال وکھاندی، اسلام رب والی اکھ نال وکھاندا ہے۔ ذرا غور فرمائے، نو پھیلانے گل نو جناب والا تاکہ پتہ لگ جائے کہ دا طریقہ سونا ہے، کہ دا طریقہ ماڑا تے گندا ہے، کہ دے وچ نقصان ہے تے کہ دے وچ نفع ہے۔ ذرا غور فرما جناب، ہاں جی یہ خدائی ساری انسان دے قبضے کدوں آندی ہے، ساری خدائی دا سی موازنہ پہ کرنے ہاں۔ ایک انسان دی تخلیق دا مقصد ہے، رب نے انسان نو کدے لئی پیدا فرمایا ہے، اس واسطے نہیں پیدا کیتا کہ بندہ خدائی دا بن کے رہ جاوے، نہ بند رب نو بندے نے پیدا کیتا ہے تاکہ بندہ اپنے رب دا بن کے رہ جاوے۔ مینوں ایک کہن لگا چشتی صاحب اللہ نے انساناں نو کادے لئی پیدا کیتا ہے؟ میں کہ اپنی معرفت تے عبادت لئی پیدا کیتا ہے۔ کہندا رب دے فرشتے بھی رب دی عبادت کردے نے، تسبیح پاکی اودی بھی او بیان کردے نے، مڑے نہ تو کہ مقصد ہے؟ میں کہ اللہ دے بندیاں فرشتے انہاں دے اندر نفس نہیں رکھیا گیا، انہاں دے اندر مخالف کھچن والی جناب خواہش نہیں رکھی گئی، انہاں دے اندر جناب شہوت رب نہیں رکھی، انہاں دے اندر برائیاں والی طلب رب نہیں رکھی، او جناب خالی رب دی تسبیح تے پاکی کردے نے، وہ پاک نے انہاں چیزاں دے جناب نفسانیت انہاں دے اندر نہیں، انہاں دی ذات دنیا دی برائی دی طلب تے خواہش نہیں رکھ دی۔ رب العالمین نو ایک ہو جی مخلوق چاہی دی، رب نے ایک ہو جی مخلوق بنانا چاہی جیڑی مخلوق دیاں دو سمتاں ہون، او دے اندر روح بھی ہوے، او دے اندر نفس بھی ہوے۔ فرشتے نیرے روح نے، انہاں کول نفس کوئی نہیں، انسان کول روح بھی ہے تے نفس بھی ہے۔ جیڑا رب نے ایسی مخلوق بنانا چاہی جڑے نفس بھی رکھ دے ہون، رب تو رب دا دشمن بھی انہاں دے کول ہوے، رب دا دشمن بھی نفس انہاں دے کول ہوے۔ رب ویکھنا چاہندا سی ایک مخلوق یہو جی بنا کے تے وکھانا چاہندا سی تاکہ دنیا نو پتہ لگ جاوے جڑے میرے بندے نے جنہاں دے اندر میں نفس والی خواہش بھی رکھی ہے تے فرشتیاں والی روح بھی رکھی ہے، مگر وہ اپنے دشمن، اپنے تے دشمن تے میرے دشمن نو چھڈ کے تے میں ذات دی عبادت چ لگ جان گے۔ اے مسلمان، جبریل دی عبادت ہو رہے پر حضرت داتا گنج بخش دی عبادت جبریل دے اندر خواہش نہیں، داتا گنج بخش کول خواہش سی، داتا گنج بخش دا نفس سی، داتا گنج بخش دی ذات بڑی بڑیاں چیزاں دنیا دیاں طلب کردی سی، لیکن اس ذات نے مڑ اپنے رب نو پایا ہے، اپنے رب دی کی جناب عبادت کیتی ہے، اپنے اس نفس دی تیاں توجہ چھڑ دتی، نفس دی خواہشات نو پسے پشت کر دیتا۔ موتو قبل ان تموتو، او مرن تو پہلو ہی مر گئے، جویں میرے پاک نبی نے فرمایا جنہیں جیوندا جاگدا مردہ ویکھنا ہوے میرے صدیق اکبر نو ویکھ لوے۔ ذرا غور فرما، تخلیق انسانی دا مقصود اللہ رب العالمین نے قرآن ارشاد فرمایا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔
اسا انسان نو اپنی عبادت جنہ تے انساناں نو اپنی عبادت اپنی معرفت حضرت عبداللہ ابن عباس سرکار یا بدون دا مانا یعرفون کیتا ہے. رب نے انساناں نو اپنی معرفت لئی اپنے عشق لئی پیدا کیتا ہے. فرشتے عشق تو خالی نے, انہاں کولے عشق والی دولت نہیں, انہاں کولے مخالف نفس والی جناب دا چیز نہیں. اس واسطے علامہ کلندر لاہوری فرماندے نے نہ کر تقلید ہے جبریل میرے ذوق مستی کی, نہ کر تقلید ہے جبریل میرے ذوق مستی کی, تنا سارشیوں کو ذکرو تسبیح ہو طواف اولا. علامہ فرماندے نے اے جبریل تو ساڈی ریس نہ کر, تو نرا ذکر والا ہے, اسی یار دے عشق والے ہاں. انسان یار دے عشق والا ہے. تخلیق کائنات دا مقصد نے پورا کیتا ہے. اندے کول رب العالمین نے عشق والی دولت رکھی, اندے کول نفس رکھیا ہے. عشق دا تقاضا ہے پاویں کلی دا ککھ نہ رہے ماہی مل جاوے. تخلیق کائنات دا مقصود معرفت الہی. انسان دا مخلوق توجہ کرا, انسان نو رب نے پیدا کیتا اس واسطے نہیں کہ ہواواں وچ اڈ جاوے. مقصود وا ہوا وچ اڈنا نہیں, مقصود انسان دے پیدا کرن تو پانی وچ ترنا نہیں. مقصود انسان دا دے رب نے نو اس واسطے پیدا کیتا ہے تاکہ بندہ رب دا عاشق بن جاوے. رب دا عاشق دے دیوانہ تے مستانہ رب اپنا بناون واسطے رب نے انسان نو پیدا فرمایا ہے. اس مقصد واسطے انسان نو پیدا کیتا ہے. قرآن نے اسے مقصد نو بیان فرمایا ہے وما خلقت الجن والانس الا لیعبدون. فرماتا ہے میں تانوں پیدا کیتا ہے تاکہ تساں میری معرفت پا جاؤ. سائیں گوہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ ہوں سن گجرات دے نال جندر شریف علاقہ ہے. قربان جاواں جنید وقت آپ دا لقب سی. آپ ان پڑھ سن. شیخ القرآن علامہ ہزاروی رحمت اللہ علیہ انہاں کول جاندے ہوندے سن. شیخ القرآن علامہ ہزاروی جانا تے آپ نے فرمانا مولانا میرے کول رب دے فرشتے رب دی معرفت دا سبق پڑھن آوندے نے. رب دی معرفت دا سبق پڑھن فرشتے آوندے نے. معلوم ہے انسان دی تخلیق دا مقصد معرفت خداوندی عشق الہی. سلطان العارفین فرماندے نے جین دل عشقی خرید نہ کیتا اتے سو دل سخت نہ بختی ہو. ازل استاد نے اور سبق پڑھایا اتے ہاتھ دتو سی دل تختی ہو. برسر آیا وہ بلیا دم نہ ماری. برسر آیا اے دم نہ ماری. جاں آوے سری سختی ہو. پڑھ توحید ہو واصل بہو. پڑھ توحید ہو واصل بہو.
تے سبق پڑھی وے وقتی ہو عشق نہیں ملیا جس دل اندر وہ عشق نہ رچے او جس دل اندر عشق نہ رچیا تے کتے اس دی چنگے مالک دے در راکھی کرے دے مالک دے در اور راکھی کرے دے تے صابر بھکھے ننگے مسلمان رب نے انسان نو عشق لئی اپنی معرفت لئی پیدا فرمایا ہے اے دے کولو کم رب لینا ہے جڑے کم فرشتے بھی نہیں کر سکدے عشق الہی معرفت خدا بندی اس واسطے رب دے ہر نبی نے دنیا دی پرواہ نہیں کیتی اپنے مالک دا عشق کمایا ہر ولی نے معرفت حاصل کیتی ہر ولی نے رب دا عشق پایا ہے کیوں اس واسطے انہاں نو پتا سی سانو رب نے اپنے لئی بنایا ہے نہ تو زمین کے لیے ہے نہ آسمان کے لیے جہاں ہے تیرے لیے تو نہیں جہاں کے لیے دنیا تیرے واسطے بنی ہے تو رب واسطے بنیا ہے رب تینوں دنیا لئی نہیں بنایا اے مقصد صرف رب دے نبی ولی پا سکدے نے بندہ کادے لئی بنیا ہے سائنس دی ایتھے تک رسائی نہیں سائنس اس راز نو نہیں پا سکدی بندہ کادے لئی بنیا ہے انگریز دس سکدا ہے کار بندیاں واسطے بنی ہے ٹرک لکڑاں واسطے بنیا تے سامان واسطے ریل بندے چکن واسطے بنی ہے پر اونوں پوچھ لے دس رب اے بندہ جڑی سب تو انوکھی مشینری ہے رب مشینری کادے لئی پیدا کیتی ہے ایتھے کوئی سائنسدان نہیں پہنچ سکدا ایتھے پہنچدا ہے تے مرد چٹائی تے بہن والا فقیر پہنچدا ہے اس واسطے کلندر لاہوری رحمت اللہ علیہ سرکار آپ فرماؤندے نے آپ سائنسدان نو کہندے نے نہ دیا نشان منزل مجھے اے حکیم تو نے نہ دیا نشان منزل مجھے اے حکیم تو نے مجھے کیا گلا ہو تجھ سے تو نہ رہ نشین راہی ہائے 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 اقبال کہندا ہے اے سائنسدان مینوں میری منزل دا نشان نہیں دسیا کیوں اس میں تیرے دا شکوا گلا نہیں کردا کیونکہ جس منزل تے میں پہنچنا ہے تو نہ اس راہ بیٹھا ہے نہ کدی ٹریا ہے میری رسا میری منزل رب ہے بندے دی منزل کی ہے ہائے ہائے بندے دا کمال اپنے رب ذل جلال بندے دا زوال اپنے رب تو دور ہٹ جانا اے بندے دا زوال اور بندے دا کمال اپنے رب ذل جلال نو پا لینا اچھا یہ دسو کدی اج تک کوئی سائنسدان عاشق بھی ویکھیا جے
ایمان نال گواہی دیا جے کوئی رب دا عارف ہوے کوئی معرفت حق دی رکھدا ہوے میری تو نظر کوئی نہیں آیا ہو سکتا ہے تہاڈی دید میرے نالوں زیادہ ہوے کدی تساں کوئی سائنسدان عاشق رب دا ویکھیا ہوے مردا ویکھیا لگتا سڑے ہی پائے نے میرے تو بھی چوکھے ہی سڑے پائے نے ذرا غور فرما میں کر رہا ہوں کوئی سائنسدان عاشق دے عارف نہیں دسدا عاشق دے عارف میاں رحمت علی ورگے دسدے نہیں میاں شیر ربانی پیر مہر علی شاہ وانگو عاشق دسدے نے علامہ اقبال کہندا ہے پڑھ لیے میں نے علوم شرق و غربی روح میں باقی ہے اب تک درد و کربی مرشد رومی دی بارگاہ وچ عارف اقبال کار کردا ہے اے مرشد رومی میں سارے جہان دے فلسفے تے سائنس پڑھ بیٹھا مگر میری روح دی دوڑ نہیں مکی مینوں پیاس نہیں مکی میرے روح بے چین رہندی ہے ذرا اے دا علاج دس عارف رومی کہندے نے اے اقبال اپنی ماں دے گود وچوں جڑا بچہ ٹر جاندا ہے اونوں کدھرے چین نہیں ملدا تیری مادر قرآن کتاب ام الکتاب رب دی کتاب قرآن مجید تو ایندے تو دور جو ہٹیا ہے ایدے وچ چار روحانیت چ رنگیچ جا پھر ویکھ تیرے دل نو چین ملدا ہے کہ نہیں ملدا تائیوں میرے رب نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا سن لو میں مالک دی یاد تواڈے دلاں دا علاج یاد رکھ لے جے دے دل دے اندر رب دی حب ہوے گی جے دے دل دے اندر مالک دی معرفت ہوے گی جڑا عشق الہی دے سمندر وچ ڈبیا ہوے گا اونوں دل دے دورے کدی نہیں پے سکدے دل دا دورہ اونوں پیندا ہے جے دے دل وچ دور دنیا دا ہوے بولنا جے دے دل وچ دور دل دا دورہ اونوں پیندا ہے جڑا عاشق ہے اینوں دل دے دورے نہیں پیندے اے دے دل وچ ہر ویلے یار گردش کردا ہے اور یاد رکھی میں لکھ دینا اللہ دے ولی نو دل دا دورہ اچانک موت ولی نو نہیں آ سکدی رب انہاں نو موت دینا بھی چاہے تے کئی سال پہلو ہی دسدا ہے بلکہ حدیث سچ قدسی وچ آیا ہے رب آندا جنہ چر تیری مرضی نہ بنے میں موت نہیں دینی ہائے ہائے حدیث ہے قدسی ہے فرمایا جنہ چر تیری مرضی نہ ہوے بندیا میریا میں تینوں مارنا نہیں جدوں عاشق دنیا تو تنگ ہوندا ہے اور چاہتا ہے یا اللہ دوری دے بڑے دن لگ گئے ہن اپنے کول ہی بلا لے غرض میں عرض کر رہا ہوں مسلمانہ تخلیق انسانی دا مقصد عشق الہی ہے معرفت خداوندی ہے انسان فقط جناب تقوی طہارت نال پا سکدا ہے رب دے حبیب دی تابعداری پا سکدا ہے دنیا دے جناب اے معرفت الہی عشق الہی جڑا انسان دے تخلیق دا مقصد ہے اے کوئی سائنسدان نہ دس سکدا ہے نہ کر سکدا ہے نہ پا سکدا ہے اینو اللہ دے نبی ولی ہی پا سکدے نے اسلام نے ایہو جڑا طریقہ دسیا ہے او دے مطابق انسان اپنے رب دے جناب سا اپنے رب دے مقصود پیدا تخلیق دے مقصود نو پا سکدا ہے ورنہ نہیں پا سکدا اس واسطے کوئی سائنسدان اج تک نہ عاشق گزریا ہے نہ عارف گزریا ہے عارف ادو ہی بنتا ہے جدوں دنیا تو نظر چک کے اپنے دل والی تختی دے نظر پا لیندا ہے جاندے کتے رلدی میں ات
اندے کتے کیا اتھ تے ات. ایک عارف فرماندا ہے جڑے بزرگ ساڈے ایتھے جمعے تے جنہاں کول چند گلاں تساں عارفانہ سنیاں سن اے انہاں دا کلام ہے. آپ نو رب دی ملاقات بدھ والے دیہاڑے حاصل ہوئی ہے تے اسے بدھ دے دیہاڑے دے اوتے آپ نے پھر کلام لکھیا ہے جیندے کتے رلدی میں ات اوندے کتے سرکی اچ اوندے کتے کیا اتھ تے ات گولم کتھاں ملیا ہے کت تھی گم گیوم تا جا ملوم واہوار سونا بدھ ڈٹھوں آخے جندے واسطے میں کدی ادھر تے کدی ایتھے تے کدی اوتھے ہے کدی یار دی تلاش واسطے میں کتھے رلدا ساں کدی کتھے کدی ایتھے کدی اوتھے مگر وہ ذات ایسی ہے اندے واسطے نہ ایتھے وے نہ اوتھے ایتھے اوتھے نہیں ملدا فرماندے نے تھی گم گیم تا جا ملم میں اپنے آپ وچ جو گم ہویا رب نو جا ملیا. واہوار سونا بدھ ڈٹھم بدھ دا بار بدھ دا دن بڑا سونا نظر آیا ہے کیونکہ ماہی اسے دن مل پیا ہے جس دن یار ملے اسے دن عاشق دی عید ہو جاندی ہے. عاشق دی عید اسے دہاڑے ہوندی ہے. قربان جاواں ذرا غور فرما تخلیق انسانی دا مقصد اسلامی طریقے نال او جناب اسلام دے اندر اسلام نے جو طریقہ دسیا ہے تخلیق انسانی دا مقصد اسے طریقے وچ محفوظ رہ سکدا ہے اسے طریقے نال حاصل ہو سکدا ہے. سائنسی طریقے نال اسلام دا مقصد فوت ہو جاندا ہے تخلیق انسانی دا مقصد فوت ہو جاندا ہے. اور دوجا جناب والا فرق ویکھ دوجا فرق انہاں دے اندر کی ہے انسانی قدراں انسانی اسلامی طریقے نال جڑا اسلام نے تسخیر کائنات دا طریقہ دتا ہے او دے وچ انسانی قدراں محفوظ رہندیاں نے انسانی صفتاں محفوظ رہندیاں نے تے جناب سائنسی طریقہ جو ہے او دے اندر انسانی صفتاں انسانی قدراں محفوظ نہیں رہندیاں اوتھے بندہ نہیں رہندا بندہ جانور بن جاندا ہے جانور تو ہی بدتر بن جاندا ہے. پچھلے جمعے بھی وضاحت کیتی سی تائیں انسان جدیاں صفتاں رب والیاں ہون. ذرا غور فرما رب دیاں صفتاں کی نے رب قہار ہے مومن قہار ہے ولی قہار ہے رب غفار ہے مومن غفار ہے رب پاک ہے مومن پاک ہو جاندا ہے. قہاری و غفاری و قدوسی و جباروت علامہ اقبال کہتے ہیں قہاریو غفاریو قدوسیو جبروت یہ چار عناصر ہوں تو بنتا ہے مسلمان. رب نو خواہش نہیں ہوندی کیوں بھائی رب سونے نو خواہش مومن جدوں ذات مکا چھڑدا ہے فنا حاصل ہو جاندی ہے مومن نو خواہش نہیں ہوندی. رب نو بھوک مومن روحانیت پہنچ جاوے بھوک. حضرت ابراہیم ادہم رضی اللہ عنہ خراسان دے بادشاہ جدو فقیرے وچ آیا آپ فرماندے نے میں جنگل چ وڑن لگا شیطان آ گیا کہنے لگا اے ابراہیم کدھر بڑھن لگا ہے بڑا بڑا بیابان صحرا جنگل ہے بھوکا مر جاویں گا. آپ فرماندے نے میں آخیا شیطان مردودا پر نس جا میں قسم کھا لئیے جتھے مینوں کوئی شے دنیا دی نظر نہیں آوے گی خوراک کوئی نہیں نظر آوے گی میں 12 سال اسے جگہ تے گزار دیاں گا. 12 سال جنگل چ رہ گئے معلوم ہویا رب والی صفت آ گئی نہ رب نو بھوک لگدی ہے نہ فقیر نو بھوک لگدی ہے. قربان جاواں اے رب والی صفت دے اندر آ گئی رب والی صفت دے اندر پیدا ہو گئی ہے
رب والی شان دے اندر پیدا ہو گئی ہے. اللہ دے فقیر نو بھوک نہیں لگدی. اس واسطے میرے پاک نبی نے فرمایا ابھی تو عند ربی یطعمنی ویسقینی. فرمایا میرے صحابہ میں رب کو رات گزارنا وا مینوں رب عشق والی خوراک کھواندا پیا ہوئے. کیڑی خوراک؟ یطعمنی ویسقینی. روحانی خوراک مینوں ملدی ہے. قربان جاواں روحانی خوراک فقیر پاندا ہے. رب والیاں صفتاں رب والے قدراں انصافی انسانی صفتاں عدل انصاف بھی اسلام دے طریقے نال آوندا ہے. ہاں جی جناب ہمدردی بھی اسلام دے طریقے نال آوندی ہے. اخلاق بھی اسلام دے طریقے نال آوندے نے. اس واسطے میاں شیر ربانی جیسا غوث پاک جیسا جڑا ولی ہے انہاں دے اندر انسانی قدراں صفتاں ایسیاں ہمدردی بھی انہاں دے اندر انصاف بھی انہاں دے اندر ہوندا ہے. قربان جاواں با یزید بستامی اللہ دا ولی سی. ایک بار جو گئے نے کسے شہر وچوں کنک لین واسطے کنک دی بوری موڈے تے رکھ کے جدو اپنے پنڈ چ لے آئے نے دیکھیا کہ یہ اوتھے بوری دے اندر کنک دے وچ ایک کیڑی لگی پھردی سی. آپ فورن ویکھیا تے آپ دی دھاڑ چیخ نکل گئی. فرمایا میں کیوں اللہ دی مخلوق نو دے در تو بدر کیتا ہے او دے وطن تو دور کیتا ہے. فوراً انہوں چکیا چک کے جاؤ دے پنڈ چھڑیا. کیڑی نو واپس او دے پنڈ چھڑیا کہ اپنے رشتہ داراں تو اپنی جنس تو اپنے علاقے تو کیوں جدا ہو گئی ہے بیچاری. ایمان نال دس یہو جی ہمدردی دی کوئی مثال ہے؟ بلکہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا ہے دخلت المرأۃ النار فی الحرہ. فرمایا ایک عورت جو سی وہ آ رہی سی اگے ایک عورت نے جناب والا بلی پھڑ کے اندر ڈک دیتی. اوندا کھانا پانی پینا ہر شے بند کر دیتی. او بلی جناب بھوکھی پیاسی تسی مر گئی. میرے پاک نبی نے فرمایا رب نے اس مائی نو اس عورت نو اس بلی دی وجہ نال جہنم وچ پا دیتا ہے. اے مسلماناں جڑے نبی دا انصاف ایڈا سخت ہوے ہمدردیاں بھی انہاں دے اندر انساناں دیاں پیدا ہوندیاں نے. اخلاق بھی انہاں دے اندر پیدا ہوندے نے. قدراں صفتاں انہاں دے اندر پیدا ہوندیاں نے. سائنسی زمانہ جو آیا ہے انہیں جناب انسان نو تصور دیتا ہے تو دنیا نو اپنا کر لے دنیا تیرے قبضے آ جاوے. حجی جناب والا آیات مڑ پڑھدے نے آندے نے تسخیر ہو جائے خدائی دی. مگر میں نہ تو پوچھنا وا تسی تسخیر خدائی دے چکراں وچ پئے ہو مگر تواڈے کول انسانی صفتاں قدراں مک گئیاں نے. ہمدردی جاندی رہی ہے تواڈے وچ انصاف جاندا رہیا وے. انسان ظالم بن گیا ہے کیوں اس واسطے انہیں اپنیاں صفتاں بھلا دتیاں نے. بندہ حرص و ہوس دا بندہ بن گیا ہے. اللہ نے جو طریقہ دتا ہے کائنات نو اپنے بنان والا او طریقہ انوکھا ہے. او دے اندر خدائی بھی بن جاندی ہے بندے دی غلام تے بردی بن جاندی ہے اور بندہ بھی رب دیاں صفتاں نال رنگیا جاندا ہے. یہ صفتاں نال صحیح کہہ رہے ہیں کہ غلط ہے؟ جڑے غلط آندے نے ہاتھ کھڑے کرو. جدا اتفاق نہیں او ذرا ہاتھ کھڑا کرے پتہ لگے گل غلط ہے یا درست. اسلام خدائی ساری انسان دے قبضے وچ کر چھڑدا ہے اور صفتاں بھی رب والیاں دے چھڑدا ہے. سائنس بھی آندا ہے پا نہیں سکدا جنہ مرضی اینو کمند پایا ہے ساڈے محمد عربی پایا ہے.
مینو آدھے چند مسخر ہو گیا. میں کہ بے وقوفا ریڑی مسخر ہو جا جدھر مرضی ریڑی والا لے جاوے. جے تیرے قبضے چند آ گیا تو میں کہ سجے کھبے ہٹا کے ویخ. صدقے جاواں کملی والے تو انہیں تو زمین تے اتار لیا سی. کی خیال ہے؟ معلوم ہے تسخیر دے اوتھے آ جن اپنے روڈ بھی یہ ہٹا دیتے, یہ روٹ بھی تبدیل کرا دیتا ہے, راہ بھی یہ وٹا دیتے, زمینے چ سٹیا, تھان دی اتری ہے, نبی قدمہ چ بلا لیا ہے. تسخیریں ہے کرے جنہ دیاں رب حمایتانی حق تنا دا خوب معمول کیتا جدو مشرک آن سوال کیتا او تدو چن دو کھن رسول کیتا. شاہ ہیر دا حافظ بیٹھا ہے. کرے جنہ دیا حق حمایتانی حق تنہ دا خوب معمول کیتا جدو مشرک آن سوال کیتا او تدو چن دو کھن رسول کیتا. کڈ پتھروں اٹھنی ربی سچے, کڈ پتھروں اونٹنی ربی سچے, کرامات پیغمبری مول کیتا وارث شان کشف دکھا دیتا تدو جٹ نے فکر قبول کیتا. اے جناب والا میں عرض کر رہا ہوں میرے پاک نبی تسخیر چند دی سورج دی کیتی, اینو اپنے تابع کیتا ہے, اینو اپنے تابع بلکہ ساری خدائی اپنے تابع ہو جاندی. او تے میرا مدنی لجپال سارے نبیاں دا رسول با کمال آ میں تینوں اپنے غوث دی شان دسا. میرے غوث فرماندے نے جدو چند چڑھتا ہے میں غوث نو پوچھ کے چڑھتا ہے, جے سورج چڑھتا ہے میں غوث تو پوچھ کے چڑھتا ہے, جدو سال آتا ہے پہلا میں غوث دے دروازے تے حال نہیں بھردا ہے. مینو دسدا ہے غوث پاک سونا میرے اندر رب کم کرنے نے, پہلا مینو دسدا ہے پھر خدائی تے آندا ہے. اوے مسلماناں اج دی تسخیر کتھوں آوے, سائنسدان بوٹے پٹ لوے پر انج دے کائنات تابع نہیں ہو سکدی. اے ہوندی ہے تے پہلا اپنے آپ نو رب دا کرنا پیندا ہے. ہائے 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 کادا کرنا پیندا ہے, پھر خدائی تیری بنے گی. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, کی محمد تو
ذرا کر کے کہہ دو کی محمد سے وفا تو نے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم پہ ارے یہ جہاں چیز کیا لوح قلم پہ ذرا غور فرما میں کر رہا تسخیر کائنات دا طریقہ سائنس نے دتا ہے اسلام نے بھی دتا ہے اس طریقے دے اندر جناب والا خدائی جڑی تسخیر کرنے لگ جاندے نے او تسخیر اس طریقے نال انسانی قدراں صفتاں بھلا دیندی اور جناب اگلی گل سن فرق پیا کرنا وٹے وچ ترازو وچ رکھ کے دوواں نوں تولنے پے منصف مزاجی نال گل کر رہا ہاں میں اس واسطے نہیں کر رہا اسلام میرا مذہب ہے ضرور میرا مذہب ہے مگر گل وہی چنگی جڑی انصاف والی کی خیال ہے جڑی انصاف والی عدل والی آدرا انسانی قدراں نہ مٹا دتیاں تائیں اج دا بندہ جانور بن گیا پہلا بندہ جناب جڑا سی او رب دیاں صفتاں رکھدا سی اج دا جانوراں والیاں صفتاں پہ رکھدا ہے اگلی گل سن او دائمی تے لازوال تسخیر کائنات جڑی اسلام کراندا ہے خدائی تابع کرا چھڑدا ہے وہ ہمیشہ دی اے نہیں بندہ دنیا تے ٹرے تے خدائی اودی ہوے جدوں مر جائے تے اودے تو ہٹ جاوے نا نا اللہ دا فقیر دنیا تے روے تاوی اے ساری خدائی اودی ہے جدوں قبراں وچ ٹر جاوے تاوی خدائی اودی ہے جدوں محشر دے میدان وچ اٹھے گا تاوی خدائی اودی ہو سائنسدان کمالات دکھا سکتا ہے مگر اپنی زندگی ایس تک مردیاں جدو ہوا نکلنی ہے اس ٹائر پھر ہوا کسے نہیں بھرنی پر صدقے جاواں رب دا نبی ولی وہ ہن کیڑی زندگی پا جاندا ہے قرآن مجید فرماوندا ہے من عمل صالحا من ذکر او انثى فلنحيينه حیاة طیبہ فرماندا جس مرد عورت نے عمل سونے کیتے نے کیڑے عمل سونے او نے جڑے سونے کیتے نے گل سمجھا جی جڑے عمل سونے نے کیتے نے اوہی عمل سونے نے کوڑیاں دے عمل سونے نہیں ہوندے کوڑیاں دے عمل سونے سونا کائنات تو نبی ہے محبوب رب دا سب تو سونا ہے جڑے عمل اس کر چھڈے نے وہ دنیا تو سونے نے سب سونے تو سونا ہے چہرہ حضور دا سب سونے تو سونا ہے چہرہ سب سونے تو سونا ہے چہرہ حضور دا تکیا نصیب والیا جلوہ تکیا نصیب والیا جلوہ وہ سارے تو جڑا سونا اندے عمل سونے جڑا او دے نال دے عمل دے کر جاوے جڑا او دے پیراں تے چل جاوے او دے نقشے دی تابعداری کر جاوے وہی انسان ہے جے دے عمل سب تو سونے نے قربان جاواں رب قرآن وچ فرماوندا ہے جڑا من عمل صالحا من ذکر او انثى عمل سونے کرے باویں بندہ ہوے باویں عورت ہوے دونوں وچوں جن نے عمل سونے کیتے میں ہو جی زندگی دیاں گا جڑی ساری نالوں پاک ہوئے گی
پلیت زندگی تے کافراں نوں لوگی لبی پھردی ہے، انہاں کول بھی ہے پر فقیر کول زندگی پاک ہوندی ہے. فقیر دی زندگی حیات طیبہ کی آخیا رب انہوں طیبہ. جنہوں رب پاک آکھے وہ کڈی پاک ہوئے گی. جنہوں رب آکھے پاک یعنی جڑا ساری شے نالوں ود پاک ہے وہ جنہوں پاک آکھے. استاد جتنا بڑا ماہر ہوے گا جتنا بڑا قابل ہوے گا جڑی شے نوں وہ پاس آکھے گا اتنے درجے دی پاس ہوے گی، کامیاب چیز ہوے گی. اور جنہوں رب پاک آکھے گا وہ ساری خدائی نالوں پاک ہوے گی. غور کر مر کر رہا ہوں دائمی تلا زوال اساڈا عقیدہ مجدد الفسانی شیخ احمد سرہندی مکتوبات امام ربانی دے مکتوبات دے اندر لکھیا ہے میاں شیر ربانی دے دادے پردادے جناب سلسلے دے مرشدان دے اندر سردار حضرت میاں جناب والا شیخ احمد سرہندی مجدد الفسانی مکتوبات دے اندر فرماؤندے نے فرمایا جدوں رب دا ولی قبرے ٹر جاندا ہے اوتھے وی اودیاں کرامتاں ظاہر ہوندیاں نے. قبر وچ بھی رب کیوں توجہ کریا جے ذرا گل دے سائنس دا تعلق جسم نال ہے روح نال نہیں. سائنس دا تعلق کدے نال ہے روح نال نہیں. اور اسلام تے قرآن دا تعلق ولایت دا فقیری دا نبوت دا تعلق روح نال ہے. اے روح دیاں صفتاں نے تائیوں ہی روح جسم تو الگ بھی ہوے نا تے نبی دی نبوت بھی باقی رہندی ہے، رسالت بھی باقی رہندی ہے، ولی دی ولایت بھی باقی رہندی ہے. ساڈیاں عقیدے دیاں کتاباں وچ اسلام دیاں عقیدے دیاں کتاباں وچ امام عبد الغنی نابلسی رحمت اللہ علیہ الحدیقۃ الندیہ شرح طریقۃ المحمدیہ دے اندر اور جناب والا امام یوسف بن اسماعیل نبھانی نے کرامات الاولیاء دے اندر اور امام شیخ محی الدین ابن عربی رحمت اللہ علیہ فتوحات مکیہ شریف دے اندر مجدد صاحب نے مکتوبات دے اندر اور جناب رب نے قرآن وچ کر دتی ہے بیان کہ جیڑا میرا ولی ہوے گا اونوں قبر وچ بھی رب عزتاں تے شاناں عطا کردا ہے. وہ دائمی تے لا زوال نے سائنسدان دے ہوا ایتھے ہی چل رہی ہے پئی جنہ چیر ہے اتوں پھوک نکلتی ہے بچارا تے کیڑے تو بھی بد بن جاتا ہے. فقیر جدو قبرے ٹر جاتا ہے وہ اتے بھی مزے تے اتے بھی ہائے ہائے صدقے جاواں ہے جی دونوں جہاناں دی شاہی دے چھڑدا اسلام دا طریقہ. تسخیر بھی آ گئی. اور ذرا توجہ کر اگلی گل پیا کرنا اسلام دے طریقے نال روحانی طریقے نال خدائی قبضے آوے تے کلی تے محیط ہوندی ہے. اے تسخیر کلی اور محیط ہے. کلی محیط دا کی مطلب ہے جتھوں تک خدا دی خدائی ہوندی ہے اوتھے تک فقیر دی بادشاہی ہوندی ہے. نظر بھی وہ کچھ ہوندا ہے. سائنس دی دوربین کندھ دے پیچھے نہ ویکھے جے ویکھ ہی جاوے تے کنا ایک نظر آوے. فقیر ویکھے تیرا ہے تو الا بلا دلہ ہے جمع کا خردلت نالا حکمی تسالی. غوث پاک فرماؤندے نے میں رب دی ساری خدائی نو اج ویکھنا وا جویں ہاتھ دے اوتے رائی دا دانا ویکھنا وا. توجہ توجہ خواجہ اجمیری خواجہ خواجگان چشت سردار حضرت خواجہ اجمیری غریب نواز سرکار جنہاں دی چلے گاہ حضور داتا دربار دے پیر والے پاسے جناب اوتھے کوٹھی دی شکل وچ نظر آوندی ہے. آپ سرکار فرماوندے نے اللہ دا ولی
طے کردیا کردہ منزل ایک آدھی انہوں اس منزل دے اوتے ساری خدائی عرش فرش روشن ہو جاتے ہیں. ہر ولی منزلہ نے طے کر جاوے مقام تو انج ہو جائے گی خدائی ہاتھ پیا ویکھدا ہے عرش فرش وچ. سائنسدان نے دوربین بنائی، فقیر ہے دوربین تیار کی تھی. فقیر دی دوربین دل والی ہے، رب دی اکھ والی ہے. سائنسدان دی دوربین دا شیشہ ٹوٹ جائے مڑ نظر ہے. فقیر دے جسم دے پرزے پرزے ہو جان نا اے دی دوربین پھر بھی ویکھ لیندی ہے. میں کتاب دا حوالہ پیش کر رہا غور کر. کتاب دا نام لبریز، لکھن والا اللہ دا بڑا بہت بڑا عالم ولی. مصر دی کتاب چھپی فقیر دے کول موجود کیدے ملفوظات گلاں وچ کیدیاں لکھیاں حضور سیدنا غوث زمان عبد العزیز دباغ رضی اللہ تعالی عنہ آپ فرماوندے نے لوکی گلاں کردے آپ دا میں ملفوظ نقل پیا کرنا تہاڈے اگے. آپ فرماوندے نے لوکی گلاں کردے نے جناب اے جڑی شب قدر ہے جڑی لیلۃ القدر ہے او نظر آوندے جناب نبی علیہ السلام نو پتہ نہیں سی او دا. آپ فرماندے نے کئی بے وقوف دیاں گلاں کردے نے لیلۃ القدر دا پتہ نبی کو کوئی نہیں سی. آپ فرماندے نے میں نبی دا ادنا غلام اگر میں مر جاواں میرے جسم دے ٹکڑے ٹکڑے ہو جان میری ایک لت آکڑی اتے ہوئی ہوئے میرے جسم وچ کیڑے پے ہون مینوں قسم رب العالمین دی جڑا بندہ اس لیے میرے قبر دے سرہانے کھلو کے میرے جسم دے نال کھلو کے پوچھے گا دس لیلۃ القدر کدوں آونی محمد عربی دا غلام دس دے گا. توجہ مرن تو بعد بھی فقیراں دیاں کرامتاں جاری رہندیاں نے. بولو جاری رہندیاں نے. ولیاں دے شاناں دتیاں رب والیاں وہ ایتھے نہیں مکدیاں نہ قبریں مکدیاں نہ جناب محشر دے میدان وچ مکدیاں نے. اے ولیاں تے اوتھے بھی موج کرنی ہے جتھے سائنسدان کھڑیچا ہوے دا تے موج بھی انج دی ہوے گی سائنسدان آپ نو نہیں چھڑا سکے گا تے رب دا ولی کھلوتا ہوے گا. صفا ہاں جی اساں گناہگار صفا لا کھڑوتے ہوواں گے. اللہ دے ولی حدیث پیش کرن لگا رب دے پیارے گزرن گے جناب اس لین دے نال میرے ورگا گناہگار اگے ہوے گا عرض کرے گا حضور لجپال پریتا توڑ دے لئی لجپال پریتا توڑ دے لئی جدی باں پھڑ دے انہوں چھوڑ دے لئی در آیا نو خالی موڑ دے نہیں ہے گال پرانی اج دی نہیں. حضور میں تانوں لوٹا لے کے وضو کرایا سی کی آکھے گا میں لوٹا لے کے وضو کرایا سی رب واسطے اس واسطے تسی رب دے پیارے سو. حضور میں اس واسطے تہاڈی خدمت کیتی میں تانوں اوتھے جناب غسل دتا سی کوئی آکھے گا تسانوں کھانا میں کھوایا سی. حدیث چاہندا ہے رب دا ولی باہوں پھڑے گا رب فرماوے گا میرے پیارے جدھر آپ جانا ہے نال نو وی لئی جاؤ. کڈے سونے طریقے نے کہ ایتھے بھی شان قبر وچ بھی حشر وچ بھی تے سائنسدان دی او کلی تے محیط اسلام والی کلی تے محیط ساری خدائی وچ
سائنسدان دی زندگی جنہ بھی ہو جائے 70 سال دا 100 سال دا لب لب کے مر جاوے ایک مرلہ زمین دا پورا ایک مرلہ زمین دا تہ تک او دے تک نہیں پہنچ سکدا. پتہ نہیں رب اپنی خدائی وچ کیڑی کیڑی شے رکھی بندہ نہیں پا سکدا. کنے ک پہاڑ کتر لین گے کنے ک پہاڑاں نو کھٹ لین گے. اوے رب دے پہاڑ مکن وچ نہیں اوندے اینے رب نے پہاڑ. اوے سائنسدان ایک پہاڑاں دے پیچھے پے جاوے رب دی خدائی دے راز نہیں لے سکدا. رب دا ولی اپنے سینے وچ مارے پہاڑاں دیاں حقیقتاں وی ویکھ لیندا. کنا ایک بندہ کھتر سکدا. اور یاد رکھ انہاں دے خزانے ہوندے نے سونے چاندی دے ہاتھ آئے سامنے. فقیر دے خزانے ہوندے نے تکوینی تکوینی خزانے ہوندے نے کہ ارادہ کرے تو بن جاوے. فقیر دی بادشاہی عجیب ہے ہاتھ بھی خالی کوئی شے نہیں پر کیوں رکھے انہوں پتہ ہے میں ارادہ کرنا ہے آ جانی عرش ہے. کیوں ولی نو ایتھے شان جنت والی مل جاندی ہے. جنت دے اندر جنتی خیال کرے گا میوہ میرے کو آوے پھل میں کھاواں. فقیر ولی تو بندہ جنتی اوتھے بیٹھا رہے گا جنت دا پھل چل کے منہ چ جائے گا. ہاتھ نہیں لانا پینا. اور ولی ایتھے ہی جنت دا نمونہ پیش کر جاندا ہے. ولی بیٹھا ہوئے شاید آپ سامنے آ جائے. ارادہ کیتے ہیں اے غیرت تے نظر رکھن والے اے غیراں نو دل دین والے اے انگریزاں نو ترقی یافتہ کہن والے ڈب کے نہیں مر جانا پر حیا ہوے تے نک وی رہے. جدو بندہ جو بے حیا بن گیا تو مڑ کی جے حیا ہوے تے قسم خدا دی سارا کچھ حاصل ہوتا ہے. جے چلو تو دنیا دے طلبگار ہے تے انج کر ایک میں طریقہ دس دینا جے نہ ملے تے مینوں سر وڈ دے میرا خون معاف ہوے گا. ایک طریقہ دنیا ساری دے لین دا اے ہے کہ دنیا نو چھڈ کے رب دے بن جاؤ. ایک طریقہ اے ہے. ایک یہ ہے کہ دنیا دے ہی بن جاؤ تے رب نو چھڈ دو. یہ سائنس والا ہی خدا والا ہی. تو اے طریقہ کر کے ویخ دنیا نو چھڈ کے دنیا لے کے ویخ جے قیامت تک تیرا نام تیری عزت تیریاں شاناں رب مٹن دے تے آکھی لانتی سی جڑا گل کر گیا سی. کوئی ایمان نال دس میرے داتا حضور کیڑی کمائی کیتی ہے. ہائے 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 لوکاں دیاں فیکٹریاں سڑ جاندیاں پر داتا دی فیکٹری سڑی نہیں. ہزاراں سال گزر گئے میرے داتا دی فیکٹری انج پئی چلدی ہے کہ جناب ہزاراں لکھاں کروڑاں روپے ہفتے وچ نکلدے نے تے گھاٹا ہے بھی نہیں تے کھاندے وہ بھی نہیں جڑے رج کے پونکدے نے. ایمان نال میں تمہیں صحیح گل پہ کرنا. بھابی بھی کھاوے دیوبندی بھی کھاوے جڑا آندا ہے اوتھے جانا چھڑکا ہے ڈر پھٹے منہ شرک دا پتر. میں نہ خدا دی قسم ساڈی صف کھلوتی ہوگی نا تے بھابی وچ کھڑو جائے وہ صف ہی پلیت ہو جاندی. میں قسم خدا دی کہنا نماز مکروہ ہو جاندی ہے جے صف دے اندر بھابی کھلوتا ہو. گستاخ رسول اے نال ایتھے ایک باندر بیٹھا ہے. اے بڈھا باندر ہے ٹاؤن شپ دے اندر. اور بڈھے باندر نے پچھوں بکواس کیتی سی لکھ لعنت تے ساڈے بادشاہ دا. آکھو آمین اچھی آکھو آمین. جڑا نہیں آکھے گا ایمان تو جائے گا خدا دی قسم کر کے. میں گل کرنے لگا توجہ کریا جی. اے بڈھا باندر ادھر بیٹھا ہے ٹاؤن شپ. اس بڈھے باندر نے بکواس کیتی اج تو 4 دن پہلوں کہ نعوذ باللہ من ذالک نبی دا نام کلمے دے اندر اسی طرح ہے جویں دودھ دے گلاس وچ پیشاب دی چھٹ پائی ہوندی.
یہ بھابی جنس ہے. کیڑی جنس ہے؟ حالے تک بھی پونکدا ہے. مولی ابراہیم وہ نام ہے. اور بڈھا باندر وہ ساری دیہڑی پونکدا ہے. اور گنجیا پلیتا تینوں نظر نہیں آتا حضور دا گستاخ کتیا تینوں حضور دا گستاخ نظر نہیں آتا. لانتیا تو نبی دے عاشقاں دے منہ بند کرنا ہے, حضور دے گستاخاں دے منہ بند کیوں نہیں کرنا؟ ایڈے وڈے کافر نے بھابی انہوں کافر نہ سمجھو, خود کافر ہو جائے گا. اور لانتی کا پتر ہوے گا جڑا انہوں کافر نہ سمجھے گا. ایمان نال دس. اور اگلے دن نے بکواس پھر کی تھی ہے نعوذ باللہ من ذالک کہ جڑا نبی دا کلمہ مردے ویلے پڑے گا انہوں جنت نہیں ملے گی. حضرت صاحب مینوں ایتھے رپورٹ پہنچی ہے ساری. نبی دی شریعت گستاخ رسول واجب القتل ہے. او دی توبہ کی نہیں سنی دی ہو جائے فتنے باز دی. پر قانون انگریز دے نبی دی عزت کتوں محفوظ رہے؟ ایتھے لانتی یہودی دی عزت محفوظ رہے گی جے قانون قرآن دا ہوئے تے اے ہو جائے کتے سویرے ہی ختم کر دیتے جان. اتنا بڑی توہین. معلوم ہویا ہے لانتی جڑا کلمہ نبی دا پڑھتے ہیں بھی مار کے ہی پڑھتے ہیں. حجنا یہ آخیا ہے نعوذ باللہ من ذالک کہ جی میں گلاس دے دودھ دے اندر چھٹ پیشاب دی چھٹ دئیے انہوں نے تشبیہ دیتی نبی دے نام نو کلمے دے اندر. ایمان نال دس جدو مسلمان ہوتا ہے کدے نال ہوندا بندہ؟ بلکہ میں آنا اتنے میں دلیل کی دیا جڑا اتنے دلیل منگے گا وہ خود کافر ہو جائے. یہ گل ہی ایسی ہے. سورج موجود ہے, سورج دے کی دلیل منگنی؟ نبی دے کلمے نال تے ایتھے چھٹنا ہے تے نبی دے کلمے نال ساری خدائی چھٹنا ہے. خدا نو سارے منتے نے پر مستفا نو منے گا تے نجات ہوے گی. یہ کلی طریقے سائنسی طریقے نے سانو بےمان کر دیتا ہے. ایڈا کھلم کھلا بکواساں پہ کرتے ہیں. حکومت ٹس تو مس نہیں ہوں. ہوں کوئی پھر جناب امریکی کیڑے کوئی پھر سنیا اٹھے پھرتے ہیں انہیں ٹان ٹان پھر کی ہٹاؤ. میں کیا نام مرادو تا خدا بیڑا غرق کرے. جے اے ہٹ جائے تو اسلام نہیں آنا, رب دا قرآن نہیں آتا تو میں کیا مردودو پھر او دے نالوں کسے ہور کتے بلے جو آن کے کھانا ہے مڑے ہوئی بیٹھا رہے. اساں اے چاہنے ہاں جدوں اے اترے محمد عربی دا نظام آ جائے, رب دا قرآن آ جائے. نہیں تو پھر امریکی کتے بلے جڑے اے پھر جویں لگے رہن ایک کھانا دوجا آندا میں آ جا, تیجا آندا میں آ جا. جو حرام دے سن سانو سارے لکھے سن یار. خدا معافی دے مینوں سمجھ نہیں لگتی. پھر اٹھے پھرتے ہیں روڑے پائی پھرتے ہیں. اللہ رب العالمین سانو اسلام نال تعلق اور رشتہ عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل